سارے دا خالق مالک کون جنہ خالق اللہ شرماون نہیں حق بلند کر کے سارے دا خالق مالک کون اس اللہ دا ذکر آپ باپ دی نظر پیش کرے نا سماعت فرماؤ شاعر لکھتے ہیں کہ اللہ دے تر اُتے آتی دیکھی تینو رنگ لگ جان گے وے اللہ دے تر اُتے آتی دیکھی تینو رنگ لگ جان گے اللہ دے تر اُتے اللہ دے در اُتے آتی دیکھی تینو رنگ لگ جان گے من لے میرے تو سلاتی دیکھی تینو رنگ لگ جان گے خالق اللہ گرد کیا کہ سبحان اللہ سب کا خالق اللہ سب کا خالق اللہ سب کا رازق اللہ دیکھے جو نہیں پچھتاندا ہر جار رزق پچھاندا دیکھے جو نہیں پچھتاندا ہر جار رزق پچھاندا پچھتاندا ہر جار رزق پچھاندا مشکل پچھائے حاجت روائے مشکل پچھائے حاجت روائے کر کے ویکھ سدا تے ویکھی تینو رنگ لگ جان گے اللہ دے در اُتے آ اللہ دے در اُتے آ تے ویکھی تینو رنگ لگ جان گے اس جہاں کو اس کائنات کو اس دنیا نو کیویں بنایا سنو کہ تم نے تے نال بنایا ہو تم نے تے نال بنایا کھپیا پاچ ٹکایا ویکھ نیلا اسمان تے سونے رب دی شان ویکھ نیلا اسمان تے سونے رب دی شان چن پتارے پیارے پیارے کر تو ہور ذرا تے ویکھ تینو رنگ لگ جان گے اللہ دے در اُتے آ تے ویکھ تینو رنگ لگ جان گے اللہ دے در اُتے آ میرا ایمان اور میرا عقیدہ میں اپنا عقیدہ پڑھدا پیاں پہلا جملہ سنے تیز محفل جڑے بندے دا عقیدہ میرے عقیدے نال میچ ہوے صرف اور کسی نال مخاطب نہیں جس دا عقیدہ میرے عقیدے نال میچ ہوے میں پہلا جملہ مکمل کراں تا آخر تک ہاتھ بلند کرنے اور سبحان اللہ دین دادے میں پتہ چلے کہ توحید پرست بننا ہے سننا پہلا جملہ سنے اور غلط کے سبحان اللہ نے سنو کہ اللہ جانے دل تیرا سے اللہ جانے دل تیرا سے سنے کیڑی دی آوازیں وہ دن ہووے یا اندھیرا ہر چار رب دا ٹیرا دن ہووے یا اندھیرا ہر چار رب دا ٹیرا تو پکارے سد چمارے تو پکارے سد چمارے کرسیوں سوہڑا عطا تی ویکھی تینو رنگ لگ جان گے اللہ دے در اُتے آ اللہ دے در اُتے آ تی ویکھی تینو رنگ لگ جان گے واہ
مختصر حمد باری تعالی تو بعد دو پترے اشعار ایک خوبصورت نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دی میں اپباب دی نظر پیش کرنا تے پتہ چلنا چاہیے کہ حضور دی دیوان دی محفل دے اس مجمع میں جڑا حضور دی دیوانا بیٹھے ذرا آخر تک دو ہے حق بلند کر کے سبحان اللہ سبحان اللہ اس تے والیم کھول دے والیم کم نہ کرو والیم کھول دے میں پڑھتا پیا خوبصورت کلام آپ آباد کے نظر حضرات اما حلیمہ جو حضور نو لوری دے دی ہے اس لوری نو شاید نے کلام دے دی حضرت بیان کی تصادہ لوگ ہو سادہ کلام آپ آباد کے نظر پیس کرے نہ سماعت کرو شاید لگے اما حلیمہ حضور نو لے کے آئیاں تو اما حلیمہ کیا فرمائیں دی سماعت کرو شاید لگے کہ آنکھیں حلیمہ اوئی آنکھیں حلیمہ چلو جڑے حالی چوک بیٹھے ہو اگلے جملے چھ انشاءاللہ گرج کے بولے سے سننا کہ آنکھیں حلیمہ ہویا کمالی آنکھیں حلیمہ جڑا سب تو سونے ساری دائیاں آئیاں ہر دائی آکے آدھی ہے کہ میرا بال سونے میرا لال سونے لیکن جس نے اما حلیمہ نے جواب دیتا تو ساری اکڑ سارا غرور ختم ہو گیا وہ جواب کیا ہے اگلا جملہ سونے اور میرا چیلنج ہے کہ مجھے بیچ ہوئے حضور تا دیوانہ اور میں اگلا جملہ پڑھا اپنا حد تلے اور زبان خاموش رکھے ہو نہیں سکتا اگلا جملہ سونے آخر تک حد بلند ہوئی اور سبحان اللہ نے گونجا میں سونا اما حلیمہ فرما دیئے کہ پہلے حال کی سن اور حال کی نے پہلے حال کی سن میرا لال سونے لیکن اما حلیمہ جواب دے دیئے کہ پہلے حال کی سن اور حال کی نے پہلے حال کی سن اور حال کی نے اگلا جملہ ضائع نہیں کرنا پہلے حال کی سن دین محمد اللہ ملائے سکھ دین محمد اللہ ملائے اگلے جملے تے اپنا سجا حق بلند کر رہے ہیں کہ سکھ دین محمد اللہ ملائے کوئی اون لکھ سلام جس والے چاہے Thank you.
مختصر نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم تو بعد ہن سنتے ہیں شان صحابہ دے پاسے تے کون کون میں انشاءاللہ ذکر صحابہ شامل ہو سی سر بلا انشاءاللہ بہت ہی پیارا کلام میں اپ بات کی نظر پیش کرنا پیاں شان صحابہ دے بہت ہی پیارا کلام حضرات میں حمد بھی پڑھی اور نعت بھی پڑھی کچھ بندے بولے نہ کچھ نہیں بولے ہم پڑھ دتے ہیں شان صحابہ اور ذکر صحابہ ہر محفل بطور تھرمامیٹر استعمال ہوندی بندے چیک کرن واسطے اگر حالی بھی کسی بندے صرف شعر حالی رکھا تو مینوں شک ہوئے سی پتہ چلنا چاہیے کہ صحابہ نے تمج میں اس وجہ میں جڑا صحابہ نے ذرا دو ہے حق بلند کر کے کہا سبحان اللہ بہت ہی پیارا کلام اپ بات کی نظر پیش کریں نہ سماعت فرماؤ کہ میرے آقا نال جو یاری لا یاری روح نبھائی وہ شخصیت ہے کون اگلا جملہ نا نما تو پتہ چلے دیوانے بیٹھے ہیں کہ میرے آقا نال جو یاری لا یاری روح نبھائی میرے آقا نال جو یاری لا یاری روح نبھائی او دا نام صدیق اکبر کہتے ہیں امت کی ساری خدائی امت کی ساری خدائی نہیں چھوڑے ابوبکر صدیق کا دیوانہ سجا ہاتھ بلند کر کے عرض کیا نام ابوبکر صدیق کے حجے ہر شے سائیں دیواری ہے او دا نام ابوبکر صدیق کے پولیو دا مریض اپنا ہاتھ تلے رکھ سکتا ہے جنہ ہاتھ سلامت ہے اللہ نے ہاتھ دیتا ہے جنہ ہاتھ کولیو دی مجبوری ہے جنہ ہاتھ سلامت ہے سجا ہاتھ بلند کر کے اکھنے او دا نام ابوبکر صدیق کے گرے تھے حجے ہر شے سائیں دیواری ہے او دا نام ابوبکر صدیق اگلے جملے ایک یوں جو شخصیت ذکر حضرات اس شخصیت دے ناتے بندہ بہادر بولے دے بہت دن بندے دا کام نہیں میں اگلے جملے نا نما تے جڑا بہادر ہو سی سبحان اللہ دی گون پیدا کرے سی سونا کہ جنوں منگیا سائیں نے رب کولوں جنوں منگیا سائیں نے رب کولوں جنوں منگیا سائیں نے رب کولوں او سائیں دی سونی دعائے اس سونی دعا دے بدلے رب کیتا عمر عطا اے تھئی آمد در کعبے دا کھلا دریا دی حکم منیتا اے اوے اج وی منکر سن نام عمر وچ خوابا تے ڈر بیٹھا گے ہاں خوابا تے ڈر بیٹھا گے داماد نبی ہم زلفی علی او دا داماد نبی ہم زلفی علی او دا نام غنی عثمانی او جڑا جود سخادا تے کر گئے او دا نام غنی عثمانی سونا نام غنی عثمانی پیارا نام غنی عثمانی اور اب پتہ چلے گا کہ کون کون دیوانہ بیٹھا ہے کہ میرا پیر علی علی علیہ سبحان اللہ حضرات
میں اقسم میرا پیر حضرت علی دا دیوانہ سجا حق بلند کر کے آکسی علی ٹھیک ہے حضرت علی دا نعرہ لاونے پتہ چلے حضرت علی دے دیوانے بیٹھے کرچ کے میرا پیر میں تواڈی آواز سن سا جویں حضرت علی دا مقام بلند اوویں آواز بلند کرچ کے حق بلند کر کے سینہ تان کے نعرہ میرا پیر میرا پیر علی حبیب علی اور فرتے ہیں شمشیر علی وہ جیڑا تن ہے بردا اٹھاڑ دے وے رکھ نعرہ تکبیر علی رکھ نعرہ تکبیر علی جیڑا دشمن اج بھی جگ کے وی پتہ ہو تسلی او خواری وہ جیت دل وچ بغض علی ہو شادی صحابت بعد دو اشعار آپ باب دی نظر حضرات اہل بیت ان وچ ایک شخصیت حضرت حسین دی شان دو اشعار پیش کرنا سماعت فرماؤ شاعر لکھتے ہیں حضرت حسین دے تعارف کہ حضرت حسین ہن کون شاعر لکھتے ہیں کہ جیڑا کفر دے ہوش اڑانے اوے جیڑا کفر دے ہوش اڑانے تن نعرے تکبیر دلا دے اوے جیڑا کفر دے ہوش اڑانے تن نعرے تکبیر دلا دے او دا نام حسین او دا نام حسین او دا نام حسین او دا نام حسین جیڑا کفر دے ہوش اڑانے نعرے تکبیر دلا دے حسینی صدقیر حسینی یا کرسی آگے